بعض سنگی آہندے نیں کہ حضرت عیسیٰ بن تیفور اک ولی اللہ گزرے نیں، انہاں دا اک کنیت انہاں دی بڑی، انہاں دا اک نام بڑا مشہور ہے، لقب انہاں دا بایزید۔ بایزید۔ تو اوہدا ترجمہ کجھ سنگی کردے نیں، بایزید دا مطلب ہے یزید کے ساتھ۔ تو بھئی، یہ کیسا آپ کا ولی ہے جو یزید کے ساتھ ہے؟ تو عرض ہے کہ بایزید یہ عربی لفظ نہیں ہے، یہ ترکی زبان کا لفظ ہے۔ اس کا معنی ہوتا ہے خوبصورت چہرے والا جوان۔ تو حضرت عیسیٰ بن تیفور بہت خوبصورت سن، اس واسطے اس دور دے لوگ انہاں نوں انج کہندے سن۔ نام انہاں دا عیسیٰ بن تیفور سی۔ عیسیٰ بن تیفور، ایہہ نام سی انہاں دا۔ بایزید انہاں دے چہرے دے حسن دی وجہ توں لوگ انہاں نوں کہندے سن، ورنہ ایہہ نہیں کہ انہاں مطلب ایہہ سی اوہ نعوذ باللہ یزید دے نال نیں۔ کوئی اہل سنت دا بندہ حضور دے غلاماں وچ، میں اپنی زندگی وچ نہیں پڑھیا، سنی کسے بندے دا نام جس نے یزید دی کسے اعتبار نال وی حمایت کیتی۔ اور کوئی صاحب شعور آدمی یزید دی حمایت کیویں کر سکدا ہے؟ جنہوں اللہ نے شعور عطا کیتا ہے، نالج عطا کیتا ہے، اوہ یزید دی حمایت کیویں کر سکدا ہے؟ کوئی صاحب شعور یزید دا حمایتی نہیں ہو سکدا۔